وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأنه هو أضحك وأبكى وأنه هو أمات وأحيا اللہ جڑا اللہ ہنساندا وی ہے تے جڑا اللہ رلاندا وی ہے. وَأَنَّهُ هُوَ أَمَاتَ وَأَحْيَا اور اوئی اللہ کلا جڑا موت بھی دیندا تے جڑا زندگی بھی دیندا. حمد و ثنا کبریائی بڑائی یکتائی تنہائی بادشاہی شہنشاہی اور ہمہ قسم دی وڈیائی اور بڑائی اللہ تبارک و تعالی دی ذات بابرکات واسطے جو اس کائنات دا خالق مالک اور قابض ہے، فعال لما یرید ہے اور علی کل شیء قدیر ہے. درود و سلام امام الاولین والآخرین، امام الانبیاء والمرسلین، امام المجاہدین والمتقین، امام الحرمین والقبلتین، امام الثقلین، امام الشیخین، امام الحسن والحسین، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ. کل کائنات دے سردار میرے اور تواڈے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ صلوات اللہ علیہ وسلامہ صلی اللہ علیہ وآلہ وسلم. رحمت اور بخشش دی دعا آل رسول، اہل بیت، اصحاب رسول، تابعین اعظام
اولیاء کرام، ائمہ دین، محدثین، بزرگان دین رحمہم اللہ تبارک و تعالی اجمعین۔ احباب گرامی قدر، رمضان المبارک دی اللہ دی توفیق دے نال آمد انشاءاللہ الرحمن 14 یا 15 دن تو بعد رمضان المبارک دا مبارک مہینہ انشاءاللہ آئے گا۔ دعا کرو اللہ پاک سانو اس مہینے دے روزے، اس مہینے دا قیام اور اللہ پاک اس مہینے دے عمرے نصیب فرمائے۔ اور یا الہ العالمین ساڈے جننے پیارے والدین، بہنا بھائی، اساتذہ اس دنیا تو جا چکے نے، اللہ پاک اپنی رحمت دے نال انہاں دیاں قبراں جنت دے بغیچے بنا کے انہاں نو بغیر حساب دے اپنی جنت عطا فرما۔ احباب گرامی قدر، جڑے میں پہلے 2 خطبات جمعۃ المبارکہ تواڈے پیش خدمت کر چکے ہاں، انہاں دوواں جمعیاں دا تعلق اصل دے اندر رمضان دی تیاری دے نال ہے۔ قطع تعلقی دے نقصانات تسی پچھلے جمعے سن چکے ہو کہ جڑا بندہ قطع تلقی کردا ہے، قطع رحمی کردا ہے، 29 روزے تے بڑے تھوڑے نے، 2900 روزے بھی رکھ لوے، اس بیچارے دا معاملہ خطرے اندر ہے اور او دے معاملے اور او دے اعمال شرف قبولیت حاصل نہیں کردے۔ جمعے دی کڑی یہ بڑی قبولیت دی کڑی ہے، رحمت دے فرشتے موجود بھی ہوندے نے، رحمت دے فرشتے اتر بھی رہے ہوندے نے، کہ لمحہ لمحہ اللہ دی بارگاہ اندر بڑا مقبول ہے۔ دعا کرو اللہ قطع رحمی تو بچا کے اللہ صلہ رحمی کرن دی توفیق عطا فرمائے۔ احباب گرامی قدر، آئدہ جڑا خطبہ جمعۃ المبارک ہے، ساتھی دی خواہش دے مطابق میں انشاءاللہ وہ پڑھا رہا ہوں، اور او دا تعلق بھی میں سمجھنا رمضان تو پہلے بھی ایسے مضامین دا بیان ہونا بڑا ضروری ہے۔ دل دی نرمی یہ اللہ پاک دی بہت بڑی رحمت ہے۔ جیڑا بندہ دل دا نرم ہوئے، نمازاں پڑھدا ہوئے، عقیدہ توحید و سنت دا پابند ہوئے، سمجھ لو کہ اللہ پاک نے اس بندے تے اپنی رحمت فرما دیتی ہے، اللہ پاک نے اس بندے تے اپنا کرم فرما دیتا ہے۔ دل دی نرمی اے اللہ دی رحمت ہے، بلکہ سادہ لفظاں اندر اے اہل جنت دی سب نالوں بڑی نشانی اور علامت ہے۔ نرم دل بندہ اگر او دا عقیدہ توحید و سنت مضبوط ہوئے، فرائض دا پابند ہوئے، حرام تو بچدا ہوئے، اللہ پاک نے رقیق القلب یعنی نرم دل انسان تے اپنی جہنم نو حرام کر دیتا ہے، اور اللہ پاک نے اپنی جنت نو واجب فرما دیتا ہے۔ تو جدو انسان دا دل نرم ہوندا ہے نا، پھر دل دی نرمی دی ایک نشانی ہے وے کہ انسان دیاں اکھاں چ آنسو آ جاندے نے۔ ایک وا انسان دنیا دی خاطر روئے، دنیا دے پیسے روپے دی خاطر روئے، دنیا دے معاملات دے پیچھے حریص ہو کے روئے، ایک ایک انسان امت دی حالت وے کہ وہ دی اکھاں آنسو آ جان کہ اس وقت امت مسلمہ دی کی حالت ہے۔ نماز پڑھ دے اکھاں آنسو آ جان، قرآن پڑھ دے اکھاں آنسو آ جان، قبر دے قریب تو گزر دے اکھاں آنسو آ جان، یا کوئی بھائی او دی ڈیتھ ہو جائے، قتل ہو جائے، یا شہادت دی خبر مل جائے، یا وفات پا جائے، خبر سن کے اکھاں آنسو آ جان۔ تو ایسے مواقع تے اکھاں آنسو آ جانا اے دل دی نرمی اور اللہ دی رحمت دی علامت ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت پاک دا اگر مطالعہ کیتا جائے تو نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم بڑے ہی رقیق القلب، بڑے ہی نرم دل، اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اکثر امت دی یاد اندر اور اللہ تبارک و تعالی دے عذاباں نو یاد کر کے اللہ دے سامنے روندے رہندے۔ تو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی زندگی دے چند ایک واقعات میں بیان کرنا چاہنا۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پاک آنسو کیڑے کیڑے مقامات تے گرے تے اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام کس کس جگہ تے روئے۔
آپ دا رونا بھی امت واسطے رحمت بن گیا ہے، آپ دا رونا بھی امت واسطے بخشش، مغفرت اور اللہ پاک دی جنت بن گیا ہے۔ آئیے میں ایک موقع بیان کرنا، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے، آندے نے امام کائنات امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے نا ایک دن سورہ ابراہیم دی ایک آیت دی تلاوت فرمائی تے نبی پاک صلی اللہ علیہ وسلم جدو قرآن پاک دی سورہ ابراہیم دی اس آیت تے پہنچے نا کہ ایک دن حضرت ابراہیم نے اللہ پاک دے حضور دعا فرمائی، وہ حضرت ابراہیم علیہ السلام دی دعا جدو اللہ دے پیغمبر نے پڑھی تے حضرت عبداللہ بن عمر بن عاص نے کی فرمایا، آئیے ذرا حدیث سے غور فرمانا۔ میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے جدو سورہ ابراہیم دی آیت مبارکہ دی تلاوت فرمائی، رب انہن اضللن کثیرا من الناس فمن تبعنی فإنہ منی ومن عصانی فإنک غفور رحیم۔ حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حضرت ابراہیم علیہ السلام والی دعا پڑھی ہے، رب انہن اضللن کثیرا من الناس، اے میرے اللہ انہاں شیطانہ نے بڑیاں بڑیاں لوگاں نو گمراہ کر دیتا ہے، انہاں شیطانہ نے بڑیاں بڑیاں لوگاں نو تیری رحمت تیری جنت تو دور کر دیتا ہے، فمن تابعنی فإنہ منی۔ حضرت ابراہیم فرماندے نے، اے میرے اللہ جن نے میری تابعداری کی تھی وہ تے میرے چوئے ہیں، جنت دے اندر بھی میرے نال ہوئے گا، تیری رحمت دے اندر بھی میرے نال ہوئے گا، ومن عصانی فإنک غفور رحیم۔ اے میرے اللہ جن نے میری نافرمانی کی تھی، اللہ تیرے حکماں دی نافرمانی کی تھی فإنک غفور رحیم، اے میرے اللہ تسی بہت زیادہ معاف کرنے والے، ہمیشہ رحم کرنے والے ہو۔ حضرت ابراہیم علیہ السلام نے پھر بھی بد دعا نہیں فرمائی، اللہ جن نے میری نافرمانی کی تھی انہوں برباد کر دے، جن نے میری نافرمانی کی تھی انہوں تباہ کر دے۔ رب دا نبی تے کہہ رہا ہے فإنک غفور رحیم، اللہ جڑے نافرمان نے جے بڑے بڑے نافرمان نے دے تو بہت بڑا معاف کرنے والا ہے، اے میرے اللہ تو ہمیشہ رحم کرنے والا ہے۔ حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، اللہ دے پیغمبر نے حضرت ابراہیم دی دعا پڑھ گئے، پھر نبی پاک حضرت عیسیٰ علیہ السلام دی دعا پڑھ دینے، حضرت عیسیٰ نے فرمایا ان تعذبہم فإنہم عبادک وإن تغفر لهم فإنك أنت العزيز الحكيم۔ حضرت عیسیٰ علیہ السلام نے فرمایا ان تعذبہم فإنہم عبادک، اے میرے اللہ جے تو انہاں نو عذاب دے دویں تے تیرے بندے نے، اگر اللہ پاک تسی انہاں نو معاف کر دیو وَإِن تَغْفِرْ لَهُمْ فَإِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ، پھر میرے اللہ تسی غالب حکمت والے ہو۔ حضرت عبداللہ بن عمر بن عاص فرماندے نے توجہ میرے وال، جدو نبی پاک نے حضرت ابراہیم دی دعا پڑھی ہے، جدو نبی پاک نے حضرت عیسیٰ دی دعا سنی ہے، فرفع یدیہ، انج اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے اپنے ہاتھ اٹھا لے، اللہ دے پاک پیغمبر نے اپنے ہاتھ انجا سمان وال کر رہے، کہ اللہ دے پیغمبر فرما رہے نے اللہم امتی امتی
اللہ دے پیغمبر فرما رہے ہیں اے میرے اللہ میری امت میری امت میری امت، اے میرے اللہ میری امت دا خیال کرنا۔ فبکا عبداللہ بن عمر بن عاص فرماندے نے اللہ دے پیغمبر زاروں کے تار روئی جا رہے نے، امتی امتی اللہ دے پیغمبر پڑھ دے جا رہے نے تے روندے جا رہے نے۔ جدوں پیغمبر علیہ الصلوۃ والسلام دی داڑھی مبارک آنسوؤں دے نال تر ہوئی ہے، میرے پیغمبر جدوں ہچکی بن کے بلک بلک کے رو رہے نے، اللہ پاک نے سیدنا جبریل علیہ الصلوۃ والسلام نو بلایا تے فنادا جبریل، اللہ پاک نے جبریل نو آواز دے کے فرمایا اے میرے جبریل جاؤ میرے آخر الزمان پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول چلے جاؤ تے جا کے پوچھو ما یبکی کا یا محمد صلی اللہ علیہ وسلم، جا کے پوچھو محمد صلی اللہ علیہ وسلم تانوں کیڑی شے نے رلایا ہے۔ حدیث پاک دے الفاظ نے اللہ پاک نے فرمایا جبریل مینوں پتہ ہے میرا سونا کیوں رویا ہے، لیکن جاؤ نا ذرا تسی جا کے پوچھ کے آؤ میرے پیغمبر کیوں روئے نے۔ حضرت جبریل علیہ الصلوۃ والسلام آسمان تو زمین تے آئے، اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کولوں سوال کیتا تے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اللہم امتی، ویکھ لا امتیا تو کی کچھ کرنا ہے، شراباں پینا ہے، جوئے کھیلنا ہے، حرام کھانا ہے، ماں باپ نو ستانا ہے، نماز نہیں پڑھدا، دین وال نہیں آوندا، رمضان قرآن دا اہتمام نہیں کردا، تیرا نبی تینوں یاد کر کے اللہ پاک دے سامنے رو رہا ہے۔ جبریل دے سامنے پیغمبر نے فرمایا اللہم امتی۔ حضرت جبریل علیہ السلام نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا دکھ سنیا، پیغمبر دی خواہش سنی ہے تے واپس آسمان دے چلے گئے، جا کے اللہ پاک نو دسیا سونیو آخر الزمان پیغمبر تے اپنی امت دے غم دے اندر رو رہے نے۔ حضرت جبریل نو اللہ پاک نے فرمایا جا میرے جبریل میرے پیغمبر نو میرا فیصلہ سنا دیو، انا سنرزیک فی امتک ولا نسوء بک، اے میرے آخر الزمان پیغمبر رونا بند کر دیو، میں کل قیامت والے دن تہاڈا اللہ تانوں تہاڈی امت دے معاملے دے اندر راضی کر دیاں گا۔ وہ پیارا جا جا کے غاروں میں رویا، وہ پیارا جا جا کے غاروں میں رویا، جو امت کی خاطر پریشان ہویا، ہو جائے میری جان قربان ان پر، ہو جائے تیری جان قربان ان پر، ہو لاکھوں درود و سلام ان پر۔ میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم کدی امت دے غم اندر رو رہے نے، اور رب دا قرآن کہہ رہا ہے وَأَنَّهُ هُوَ أَضْحَكَ وَأَبْكَى وَأَنَّهُ هُوَ أَمَاتَ وَأَحْيَا، ہنساندا بھی اللہ رولاندا بھی اللہ، جنوں رب ہنسائے انہوں رلا کوئی نہیں دے سکدا، جنوں رب رلائے انہوں ہنسا کوئی نہیں دے سکدا۔ زندگی بھی رب دیندا ہے تے موت بھی رب دیندا ہے، جنوں رب مارے انہوں زندگی کوئی نہیں دے سکدا، جنوں رب زندگی دے انہوں مار کوئی نہیں سکدا۔ آؤ میرے پیغمبر دے پیارے دے پاکیزہ آنسو میں حدیث جو بیان کرا، کتے امت نو یاد کر کر کے میرے پیغمبر رو رہے نے، آنسو بہا رہے نے، تے دوسرا موقع میرے پیغمبر کدی نماز پڑھ پڑھ کے رو رہے نے، اور رفع الیدین کرن والے اچھی آمین کہن والے پیراں نال پیر ملان والے سینے تے ہاتھ بنن والے انہاں سنتاں نال تے بڑا پیار کرنا ہے۔ آ میں تیرے سامنے ایک پیغمبر دی اور بھی سنت بیان کراں، میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد
صلی اللہ علیہ وسلم دے بارے اصحاب رسول بیان کردے نے عزیز کا عزیز المرجال. اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام جدوں اللہ اکبر کہہ کے انج اللہ دے پیغمبر ہاتھ بن دے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک جو اس طرح آواز آوندی رون دی انج میرے پیغمبر علیہ السلام دی اکھاں ڈھلدیاں تے سینے جو آواز آوندی ہے جویں تواڈے چوں کوئی بندہ کوئی ہنڈیا چولہے تے رکھ دے او والے کھا کھا کے جدوں دا ٹکن او دے نال وجدا ہے یا جدوں پانی ابلدا ہے جویں ہنڈیا دے اندر آواز آوندی ہے اللہ دے پیغمبر دے سینے چوں انج آواز آیا کردی ہے. اللہ دے پیغمبر نمازاں دے اندر روندے اور میں بدر دے بارے پڑھیا میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے جڑی بدر دی جنگ جیتی ہے حضرت علی بیان کردے نے میں ادھی رات اٹھیا تے کی ویکھیا نبی پاک نماز پڑھ رہے نے تے سجدے پہ کے رب اگے روئی جا رہے نے. اوے جوانا کھبے سجے نہیں جانا دھیان میرے ول میں پورے جمعے دا خلاصہ ایک جملے چ بیان کر لگا جے تو اج دا میرا جملہ پلے بن کے لے گیا سمجھ لے جمعہ پڑھن پڑھا دا انشاءاللہ حق ادا ہو گیا. کوئی بھی پریشانی آ جائے باپ دی جدائی ستائے ماں دی جدائی ستائے بچیاں دی معذوری ستائے کوئی بھی بیماری تنگ دستی ستائے چھلے کڑے تاگے شرک ول نہ جایا کر وضو بنایا کر نفل پڑھیا کر تے سجدے پہ کے اپنے رب اگے رویا کر تے کیا کر سبحان ربی الاعلی. جے میں بڑا نیواں واں تے میرا رب بڑا اونچا ہے جے میں بڑا عیبدار ہاں تے میرا رب بڑا پاک ہے. میرے پیغمبر علیہ السلام نو کچھ سمجھ نہیں آیا میرے پیغمبر سجدے پہ گیا میرے پیغمبر روئی جا رہے نے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے رو رو کے سجدے چ رات گزاری ہے. ایک واقعہ میں ہور پڑھیا حضرت ابو بکر فرماندے نے انج نبی پاک صلی اللہ علیہ وسلم لی خیمہ لگ گیا جدوں نبی پاک لی خیمہ لگیا تے نبی پاک ہاتھ چوک کے اللہ کولوں دعا کردے نے تے نالے رو رو کے کہندے نے اللہم ان تہلک ہذہ العصابہ لن توبد بعدو. اے میرے اللہ جے اج مٹھی پر ایتھے کچل دتے گئے تے تیری زمین تے تیری توحید دا آوازہ بلند کرنے والا کوئی نہیں بچے گا. اوے جوانا تیرے آنسو دی بڑی قدر ہے نماز اندر تیرے رون دی بڑی ویلیو ہے راتاں نو اٹھ کے ٹھاٹھاں مارن دی بڑی ویلیو ہے. فیصلہ بادیو مینوں اللہ دی عزت دی قسم جے میں جو دین پڑھیا ایک جملے چ خلاصہ کرن لگا جیڑا بندہ نفلاں چ روندا جے اللہ انہوں در در تے نہیں جے رون دیندا اللہ انہاں نوں پتاں اگے نہیں جے رون دیندا رب انہاں نوں بھراواں اگے نہیں جے رون دیندا. میں دعا کرنا محبت نامین کہنا اللہ پاک سانوں تنہائی دی عبادت دے آنسو نصیب فرما. اے تنہائی دی عبادت دی آنسو اللہ پاک دی بڑی رحمت ہے. ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم رات نو اٹھے اما ایسا بیان کر دیا نے میری واری ہے تے میرا حجرہ ہے. اچانک اللہ دے نبی پاک اٹھے جویں کسے بندے نوں کوئی شے کٹ نہیں لیندی اچانک اللہ دے پیغمبر اٹھے تے میں پوچھیا اللہ دے رسول کا دیاں بے چینیاں نے نبی پاک فرمان لگے زرینی ان اعبد ربی عائشہ پیچھے ہٹ جا مینوں اپنے رب دی عبادت کر لین دے. اما فرماندیاں نے اللہ دے پیغمبر نے فتح طہارا وضو بنایا وضو بنا کے اللہ دے پیغمبر نے نفل نیتے نے تے روئی جا رہے نے یار جے تینوں رون نہیں ہوندا کدی رات نو سون لگا کدی تے 12 بجے گھر ہونا ہے نا کدی تے 1 بجے گھر ہونا ہے نا کدی تے 2 بجے گھر ہونا ہے نا 11 بجے گھر ہونا ہے نا رونا نہیں ہوندا رون والا منہ بنا کے ہی تو نفل پڑھ لیا کر. اما فرماندیاں نے آقا روئی جا رہے نے حتیٰ کہ فجر دا وقت قریب آ گیا تے بلال نے نبی پاک دے رون دی آواز سنی ہے. حضرت بلال نے کھنگورا ماریا حجرے دی اندر داخل ہوئے تے اللہ دے پاک پیغمبر دی داڑھی مبارک بھی آنسواں دے نال تارے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم ویکھ کے کہن لگے سونےو کیوں اننے روندے ہو اللہ پاک نے تے تواڈے اگلے پچھلے سارے ہی معاملے معاف فرما دیتے نے سونےو تواڈے دل اندر تے کدی گناہ دا خیال بھی نہیں آیا. تے میرے پیغمبر نے فرمایا یا بلال افلا اکون عبدا شکورا
کٹن راتاں مسلے کٹن راتاں مسلے تے روندیاں پیر سج جاون کٹن راتاں مسلے کھلوتیاں پیر سج جاون خدا کھے نہ جاگتنا خدا کھے نہ جاگتنا یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا کٹن راتاں مسلے کھلوتیاں پیر سج جاون اور رب آکھے نہ جاگتنا عبادت اے ہو جئی ہووے پیغمبر مقتدی ہومن امامت اے ہو جئی ہووے حضرات میرے پیغمبر کتے امت دے غم اندر ہو رہے نے کتے میرے پیغمبر نماز اندر ہو رہے نے قیام اندر ہو رہے نے نفل اندر ہو رہے نے ایک ویلہ ایسا ہے حضرت عبداللہ بن مسعود بیان کرتے نے انجنا میں اللہ دے پیغمبر آمینہ دے در یتیم جناب محمد یار مرن تو پہلے نا تسی بھی یہ سنت عمل کرو جے قرآن پڑھنا سنت ہے نا اپنے کسی دوست کو قرآن سننا بھی سنت ہے اپنے بیٹے کو قرآن سنیا کر بیٹی کو قرآن سنیا کر یار کنا عرصہ ہو گیا سی گھر اپنی جوان بچیاں کو قرآن نہیں سنیا اپنی بہنوں کو قرآن نہیں سنیا گھر دے سارے معاملات ویکھ لو سی انہاں نال کرنے آ پیار بھی ہے محبت بھی ہے خوشی بھی ہے انہاں دی ہر ضرورت دا لحاظ بھی ہے اور کدی اپنے ننے مننے کو سورت اخلاص سن لیا کر کدی اپنے ننے مننے کو معوذتین سن لیا کر کدی اپنی بیٹی دے کو آیت الکرسی سن لیا کر کدی قرآن پاک دی کسی آیت دا ترجمہ سن لیا کر حضرت عبداللہ بن مسعود بیان کر دے نے آمینہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وسلم دے قریب میں ایک دن بیٹھا تے اللہ دے پیغمبر فرمان لگے عبداللہ مینوں قرآن ہی پڑھ کے سنا دیو حضرت عبداللہ فرمان دے نے میں کہیا اللہ دے پیغمبر میں تانوں قرآن پڑھ کے سناواں قرآن تے تواڈے تے نازل ہویا ہے تسی پڑھو تے اللہ دے پیغمبر میں سنانا میں تسی پڑھو تے اللہ دے پیغمبر میں سننا نبی پاک فرماندے نے نہیں عبداللہ اج قرآن سنن نو دل کردا ہے حضرت عبداللہ قرآن دے حافظ نے حضرت عبداللہ قرآن دے بہت بڑے عالم نے حضرت عبداللہ رضی اللہ تعالی پہلی سورت ہے نا سورت فاتحہ دوسری سورت ہے نا سورت البقرہ تیسری سورت ہے نا سورت آل عمران چوتھی سورت ہے سورت النساء حضرت عبداللہ بن مسعود فرماندے نے میں سورہ نساء دی تلاوت شروع کر دیتی ہے نبی علیہ السلام نے اج نیوی پائی ہے میں قرآن پڑھدا جا رہا پڑھدیاں جدوں میں 41 نمبر آیت تے پہنچا اور نبی پاک دیو عاشقو نبی پاک دیو محبو تے نبی پاک نال پیار دا دعویٰ کرنے والوں کدی سورہ نساء دی 41 نمبر آیت گھراں وچ جا کے تسی نہیں پڑھیا جے حضرت عبداللہ بن مسعود فرماندے نے کہ میں جدوں 41 نمبر آیت تے پہنچیا فکیف اذا جئنا من کل امت بشہید وجئنا بک علی ہؤلاء شہیدا حضرت عبداللہ بن مسعود فرماندے نے نبی پاک دی ہچکی بج گئی ہے پہلے نبی پاک کنٹرول کر کے روندے رہے مینوں آواز نہ آئی جدوں میں اس شے تے پہنچیا اللہ فرماندے نے حضرت آدم تو لے کے تواڈے تک جنیاں وی امتاں گزریاں نے اسی قیامت والے دن ہر نبی نو گواہ دے طور تے پیش کران گے اپنی امت دے بارے او گواہی دین گے یا اللہ اسی انہاں نو جنت دا رستہ دسیا توحید دا رستہ دسیا انہاں نے ساڈی گل نہیں منی تے یا اللہ ساڈا کی قصور
دے وجھنا بکالاہا اولائے شہیدا تے سونیا ہر نبی اپنی امت دا گواہ بن کے آئے گا تھانوں میں ساری امتاں تے گواہ بنا کے لے آواں گا میرے نبی پاک گواہی دین گے تے اس قرآن دی روشنی اندر گواہی دین گے اس قرآن دی بنیاد تے حضرت نوح دی امت دی بھی گواہی دین گے حضرت ابراہیم تے عیسیٰ موسیٰ سب امتاں دی گواہی دین گے اے جڑا وقت ہے بڑا کڑا ہوئے گا اے گواہی دی کڑی جڑی ہے بڑی مشکل ہوئے گی حضرت عبداللہ فرماندے نے میں اکھ چک کے ویکھیا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی داڑھی مبارک آنسواں دے نال تر ہو گئی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم رو رہے ہیں کیونکہ قیامت دا دن ہی ایسا دن ہے قیامت دا دن کڑی ایک ایسی کڑی ہے کہ جس دن بڑے بڑے نبی بڑے بڑے ولی اللہ دی بارگاہ دے اندر لرز رہے ہون گے اوے جس دن روز قیامت ہوشی اللہ دے دربار اے کی گرمی ہے ایویں گھبرا جانا ہے دل گھبرا جاندا ہے لاڑ چلی جائے بند کمرے اندر ڈر جانا ہے اے کیڑی حبس سے بجلی چلی جائے حبس ہو جاندی ہے دل گھبرا جاندا ہے اوے جس دن روز قیامت ہوسی اللہ دے دربار عیسیٰ موسیٰ چپ کر جاون تے لمیاں داڑیاں والے وَأَنَّهُ هُوَ أَضْحَكَ وَأَبْكَى وَأَنَّهُ هُوَ أَمَاتَ وَأَحْيَا اے تے عبادت کرنے امت نو یاد کردے روئے نے کدی میرے پیغمبر اپنی ماں دے پیار اندر بھی رو پینے آؤ میں ایک صحیح واقعہ سناواں میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم چھوٹی عمر دے اندر تقریباً 6 سال دی عمر تے ماں دنیا تو ٹر گئی ہے اجے میرے پیغمبر دنیا تے نہیں آئے تے میرے پاک پیغمبر دے والد گرامی دنیا تو تشریف لے گئے نے خیر ایک سفر ہے میرے پیغمبر منزل مبنزل سفر تے جا رہے نے ابوار نامی جگہ تے میرے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی والدہ دی قبر ہے تے نبی پاک کہنے لگے یارو چلو آج اپنی والدہ دی قبر تے ہی چلنے میرے نبی پاک اپنے صحابہ نو لے کے اپنی والدہ دی قبر تے چلے گئے تے جدو نبی پاک قبر تے کھڑے ہوئے تو بھی کدی ماں دی قبر تے جایا کر نماز دے تو ماشاءاللہ ہر نماز دے تشہد تے کہنا نا ربنا اغفر لی والے والے دیا اے دعا نہیں چھڑنی نہیں دعا رب جعلنی مقیم الصلاۃ میں اے پابندی دے نال کردا رہ ہر نماز دے ہر تشہد دے اندر ہر وتر دے ہر تشہد دے اندر ہر سنت دے ہر تشہد دے اندر اے جملہ جھوم جھوم کے پڑھیا کر رک رک کے پڑھیا کر کوئی ضروری نہیں کہ ایک دفعہ پڑھ کے گیٹ ہو جانا ربنا اغفر لی والے والدیا نا نا بار بار کہندا رہ ربنا اغفر لی والے والدیا ربنا اغفر لی اللہ دی قسم تو نمازی باپ دا حق ادا نہیں کر سکدا تے وہ پردے والی غیرت والی ماں دا حق ادا نہیں کر سکدا تینوں پتہ لگ جائے ربنا اغفر لی والے والدیا کہن نال تیرے باپ نو کنا سکھ ملدا ہے تیری ماں نو کنا سکھ ملدا ہے تو ہر ویلے جملہ ہی پڑھدا رہے خیر ہر نماز دے ہر تشہد آخری تشہد دے پڑھ دے ہو پر کدی کدی ماں دی قبر تے جانا بھی نبی پاک دی سنت ہے صحابہ بیان کر دینے آمنہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وسلم جدوں قبر تے گئے نے فبکا رسول اللہ پورے جگ نو چپ کران والے نبی انج اپنی ماں دی قبر تے کھڑے نے تے زورو زارو کتار روئی جا رہے نے اینا روئے اینے بے ساختہ روئے نبی دے یار نبی پاک دے کول کھلوتے او بھی نال زارو کتار رو پہنے نبی پاک بھی روئی جا رہے نے صحابہ بھی روئی جا رہے نے ویریو ماں ایک شے ایسی ہے ماما والے ماما دے ول سو فریاد لے آمن
بندہ 17-12 بھی ہو جائے 60-70 سال بھی عمر ہو جائے پر ماں دا ایک نشہ اپنا ہے ماں دے پیار دا سکون اپنا ہے ماواں والے گودی لیٹن تے خوش ملے ہے خوشی خزانہ ماما والے گودی لیٹن تے خوشی ملے ہے خوشی خزانہ ماما باج یتیماں تائی اے سارا ہی ملک بیگانہ ماما والے ماما دے ول تے 100 فریاد لے آمل پر رو کر مویاں ماما والے آپ ہی چپ کر جاول چڑکی نائی یتیم کسے نو تے مر جائے جے دی مائی ماواں باج یتیماں تائی تے آس امید نہ کائی فیصلہ بادیو انے کو جے کالے تائی انے کو جے کالے تائی تے گود لٹاوے مائی ماواں باج شکل پیاری کسے نہ سینے لائی عبد ستارا ماں پیو پیارا تے جاوے چھڈ جہانو وسدا ملک تمامی دسدا قبرستان یونانو میں رک کے دعا کرنا میرے مجمع دے اندر جد کول ماں نہیں اللہ دی ماں دی قبر نو جنت دا باغیچہ بنا دے اللہ جد کول باپ نہیں ہو دے باپ دی قبر نو جنت دا باغیچہ بنا دے اوے ماں دا حیا کریا کر ماں دا احترام کریا کر میں اپنے ہر دوسرے تیسرے خطبے دے اندر آنا اے باپ صدا تیری دہلیز تے نہیں بیٹھا رہنا اس باپ نے صدا تیری چوکھڑ تے آ کے تیرا دروازہ نہیں کھٹکھٹانا انہیں اکھاں بند کر جانیاں نہیں دنیا چھٹ جانی ہو تے تیرے ہر پاسے نیرا نیرا ہو جانا ہی حیا کریا کر زندہ باپ دا حیا کریا کر زندہ ماں دا جنہ دے ٹر گئے نے اللہ جنت عطا کرے جنہ دے بیمار نے اللہ ایمان والی لمبی زندگی عطا فرمائے میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء صلی اللہ علیہ وسلم اپنی ماں دی قبر تے رو پے اینا روئے صحابہ کہندے نے ساڈیاں ہچکیاں بج گئیاں باہر صورت رو رو کے نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنی اکھاں پوندے اپنی ماں دی قبر تو رخصت ہوئے نے وَأَنَّهُ هُوَ أَضْحَكَ وَأَبْكَى وَأَنَّهُ هُوَ أَمَاتَ وَأَحْيَا اے تے ماں دی قبر ہے آؤ نا میں نبی پاک دے ایک بیٹے دی گل سناواں میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم کئی لوگ پتہ کی آندے نے او نا اپنے لو بہادری دس دے نے آندے نے شیخ صاحب مینوں کدی نہیں رونا آیا بڑے بڑے فوت ہوئے نے مینوں رونا نہیں آیا میں بڑے بڑے جمعے پڑھے نے مینوں رونا نہیں آیا اوے میرے مسلمان بھائیو قرآن سن کے نہ رونا درد والا واقعہ سن کے نہ رونا یا پیاریاں دی وفات تے نہ رونا اے کوئی وڈیائی نہیں چلو میں نقص نہیں کہندا لیکن کم از کم یہ کوئی خوبی والی بات نہیں نماز پڑھ دیاں رونا امام دی نشانی ہے والدہ والدین دی وفات پیاریاں دی جدائی تے رونا امام دی نشانی ہے میں تے کہنا میرے پیغمبر دی سنت ہے نبی پاک دے ایک بیٹے دا نام ہے ابراہیم گل بڑی پیاری ہے جگاں دے پیر عبد حبیب امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کر بیٹا پیدا ہویا تے میرے پاک پیغمبر علیہ السلام نے اے جڑا بیٹا ہے مدینے تو تھوڑے باہر ایک دائی ہے عرب دیاں عادتاں نے کہ اپنے بچے دی زبان پختہ کرن واسطے اپنے بچے دی تعلیم و تربیت واسطے
واسطے بچپنے واسطے اے مختلف قبیلے دیاں اچھیاں دائیاں دے حوالے کر دیندے. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اپنا بیٹا ابراہیم جڑا ماریا قبطیہ دے پیٹ چوں پیدا ہویا ہے ایک دائی دے حوالے کر دیتا ہے. تے کدی کدی میرے نبی پاک اپنے بیٹے ننے منے دی ملاقات لئی جاندے نے, کیونکہ اس تو پہلے نبی پاک دا ایک یا دو بیٹے پہلے ہی فوت ہو گئے. اس تو پہلے نبی میں پاک صلی اللہ علیہ وسلم دیاں بیٹیاں بھی فوت ہوئیاں. تے نبی پاک دا دل بڑا نرم تے پیارا ہے. نبی پاک کدی کدی جاندے تے جس گھر جاندے نا جس دائیا جڑی دائیا دودھ پلاندی او دا جڑا خاوند لوہار ہے لوہے دا کم کردا ہے پٹھی دا کم کردا ہے کمرہ چھوٹا جہا انہاں دا دھواں بڑا ہے. صحابی بیان کردے نے جدوں اسی نبی پاک نال جاندے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں اکھاں وچ دھواں پہ جاندا تے اکھاں چوں پانی ڈگ پیندا, لیکن پھر بھی نبی پاک فقبلہ وشمہ کدی نبی پاک ابراہیم دا بوسا لیندے کدی نک تے نبی پاک منہ رکھ کے ابراہیم نو سونگ دے. نبی پاک بڑا پیار کر دے. عبد الرحمن بن عوف فرماندے نے ایک دن اللہ دے نبی پاک گئے تے میں بھی نبی پاک دے نال ٹر گیا. آخری ساہ نے اٹک رہے نے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انج اپنے ہتھاں تے ابراہیم نو چکیا تے حضرت ابراہیم نبی پاک دیاں ہتھاں تے انتقال فرما گئے نے. اوے لوگو انہاں بابیاں ملنگاں مجذوباں دیاں گلاں چ نہ آیا کرو. اللہ دی عزت دی قسم جے ساہ ودنے ہوندے تے میرے نبی نالوں پیارا کیڑا ہے, لیکن جتھے اللہ دا اذن آ جائے ویکھ لو سونے نبی پاک کنے بے بس ہو گئے نے. انج چکیا تے اکھاں جو آنسو آ گئے لڑیاں بن بن کے بکھر رہے نے. حضرت عبد الرحمن بن عوف دے نے اللہ دے نبی اج تسی وی رو پئے ہو, تسی تے روندیاں نو چپ کراوندے ہو, تسی کیوں روئے ہو؟ حضرت پاک پیغمبر نے فرمایا ان العین تدمع والقلب یحزن. اے عبداللہ میرے بھی سینے چ دل تڑکدا ہے, اکھاں ڈھلدیاں نے تے دل غمگین ہوندا ہے. اے اکھاں دے اندر آنسو دا آ جانا اے کوئی عیب والی گل نہیں, اے تے پیار دیاں گلاں نے. آخر میرا بیٹا ہے, آخر میرا لختے جگر ہے. اگلا جڑا بول بولیا نا میرے پیغمبر نے, میں مولانا رفیق مدن پوری رحمت اللہ علیہ, تیرے مدن پوری دے رب دے مدن پورے دے بڑے رب دے ولی گزرے نے مولانا رفیق مدن پوری. میں دعا کرنا ولیاں دی دعا کریا کرو اللہ اس درویش دی قبر نو جنت دا باغیچہ بنا دے. اگلے جڑا ٹکڑا نبی پاک نے فرمایا نا مولانا رفیق مدن پوری رحمت اللہ علیہ نے اپنے انداز اندر پنجابی اندر تذکرہ کرنا. اینج نبی پاک نے اپنا بیٹا چکیا تے نبی پاک نے پتہ کی فرمایا, اے بیٹا غم موت تیری دا تے کافی پہنچے ہے مینوں. اے بیٹا غم موت تیری دا تے کافی پہنچے ہے مینوں, کافی پہنچے ہے کافی پہنچے ہے پر خبر خیال نہ تینوں. مصیبت تے دکھ دے ویلے میں صبروں مول نہ ڈولا, مصیبت تے دکھ دے ویلے میں صبروں مول نہ ڈولا. جے دے تے رب راضی ہوئے میں اوہی بول چا بولا. حضرت ابراہیم رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دے ہتھاں تے فوت ہوئے نے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم ہی رو پے نے. آپ نے فرمایا میرے عبد الرحمن آخر میرے سینے دے اندر دل تڑک. اے تے بیٹے دی گل ہے نا, لو میں ایک بیٹی دی گل سناواں یار. اللہ نے ماں باپ دھیاں پتراں دا پیار وکھرا بنایا ہے, لیکن شیطان بڑا حضرت ہے, جنی دیر زندہ رہندے نے گھر چ کوئی نہ کوئی فتنہ پا کے رکھدا ہے, گھر چ کوئی نہ کوئی غلط فہمی پا کے رکھدا ہے. میں ایسے بھی دنیا دار جاننا جنہاں نے زندہ باپ نو ایک ٹائم دی دوائی نہیں لیا کے دتی, جدوں باپ دنیا تو ٹر گیا لوگاں نو وکھان واسطے دیگاں چاڑ دینے پے, لوگاں نو وکھان واسطے کتے ختم ہے کتے 7واں ہے کتے 10واں ہے کتے 40 ہے. زندہ باپ نو جی کر کے نہیں کدی بلایا, اج لوگاں دی اکھاں چ کٹا پا رہے نے. آؤ لوگو جڑی گل میں کہا کرنا, میرے نبی پاک اپنی والدہ دی قبر تے بھی رو پے, میرے نبی پاک اپنے پوت دی وفات تے بھی رو پے.
سیدہ ام کلثوم رضی اللہ تعالی عنہ دنیا تو ٹر گئیاں نے. اس تو پہلے بھی میرے پیغمبر دی ایک بیٹی فوت ہوئی ہے. خیر میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم جدوں ام کلثوم نو دفنا دیتا گیا ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم وہو جالس علی قبرہ. انس بن مالک دی چھوٹی جی عمر 8 سال عمر ہونی ہے, 9 سال. آندے نے نبی پاک بیٹھے نے تے میں ٹکٹکی بن کے اللہ دے نبی ول ویکھی جا رہا وا اینا رسول اللہ تذرفان. اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم آنسو بہائی جا رہے نے تے اللہ دے نبی روئی جا رہے نے. ایک اور موقع آیا کہ صحابی فوت ہوئے, پہلے نبی پاک نے جنازہ پڑھایا, پھر قبر بنائی, قبر بنا کے نبی پاک قبر تے بہ گئے. صحابی بیان کر دے نے نبی پاک روئی جا رہے نے تے اگے دو لفظ پتہ کی بولے, آپ نے فرمایا یا اخوانی لمثل ھذا فاعدوا. او میرے بھراؤ, نبی پاک نے اپنے صحابہ نو اپنا بھرا کہیا. آپ نے فرمایا او میرے بھراؤ جے تیاری کرنی جے تے ایہو جی جگہ دی تیاری کرو, جے تیاری کرنی جے اس ٹھہر دی تیاری کرو, جے تیاری کرنی جے اس قبرستان دی تیاری کرو. چل ویکھ قبر دی وادی نو آبادیاں دی کوئی نہیں جاندا کیڑے ویلے کی ہونا. چند دن پہلے دا ایک واقعہ فیصل آباد دا, ایک نا اپنے بیٹے نو انہاں نا موٹر سائیکل لے کے دتی تے موٹر سائیکل لے کے دتی, انہوں چاہ بڑا چڑھیا. انہیں آکھیا چلو میں نا بہن نو جا کے وکھانا. موٹر سائیکل تے سوار ہویا, بہن دے گھر گیا, جا کے بریک لائیے, دو پارٹیاں آپس لڑدیاں نے پیاں. ایک پارٹی دا سیدھا فیر لگا تے 19 سالہ جوان اوتھے ہی فوت ہو گیا. چل ویخ قبر دی وادی نو آبادیاں دی بربادی نو چھڈ دنیا دے غم شادی نو پڑھو لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ. کیوں بھلیا اے قبر ہنیری نو اس دکھاں والی ٹیری نو کر عقل سمجھ گل میری نو پڑھو لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ. کر یاد قبر دیاں کنداں نو, کر یاد قبر دیاں کنداں نو, رکھ یاد کفن دیاں بنداں نو. چھڈ جانا ہی سب زن فرزنداں نو پڑھو لا الہ الا اللہ لا الہ الا اللہ. ایتھے کلے رہ گئے جوڑے نی. اے قاری صاحب جمعے دے اندر موجود نے, انہاں دے کزن دی گل سنا لگا. غالباً پچھلے ہفتے بحرین تو واپس آیا ہے 4 سال بعد. کنے سال بعد گھر پہنچیا, کھانا کھادا ہے, بستر تے لیٹیا تے لیٹیا رب نو ہی پیارا ہو گیا ہے. تے بچی باپ دی میت نو نہیں گھروں باہر جان دیندی, کہن لگی ہن میرے ابو نے گھر واپس نہیں آنا, میں اپنے ابو نو نہیں جان دینا. 4 سال بعد آیا, گھر آ کے صرف کھانا کھادا, لیٹیا. قاری صاحب تواڈے مجمع موجود نے, بعد چو تحقیق کر لو. تے بچی ٹھائیاں مار کے چارپائی نو پی گئی ہے, آندی ہے ہن میرے ابو نے نہیں آنا, میں نہیں جان دینا. اتھے کلے رہ گئے جوڑے نی, کئیاں ماپیاں نے مکھ موڑے نی, کئیاں ہتھی پتر تورے نی. پڑھو لا الہ الا اللہ. کر پاپ عمر گزاریے, کر پاپ عمر گزاریے, ہن شر اتے آ گئی واریے. کر پاپ عمر گزاری ہے, ہن شر اتے آ گئی واری ہے. آ میرے ویرے دی تیاری کر لے, فکر کر لے. میرے پیغمبر اپنی بیٹی دی قبر تے رو رہے نے, اور اسی طرح میرے اور تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نو پتہ لگا حضرت زید شہید ہو گئے نے. نبی پاک نو پتہ لگا حضرت جعفر شہید ہو گئے نے. نبی پاک نو پتہ لگا عبداللہ بن رواحہ شہید ہو گئے نے. تے نبی پاک صلی اللہ علیہ وسلم زاروں کی تار روئی جا رہے نے, زاروں کی تار روئی جا رہے نے. اور میرے ویر اکھاں
اکھاں دا آنسو چ بہ جانا، اکھاں نال آنسواں دا بھر جانا، اے اللہ پاک دی رحمت ہے۔ میرے نبی کتے غاراں اندر رو رہے نے، کتے نماز اندر رو رہے نے، کتے قرآن پڑھ دے رو رہے نے، کتے پیاریاں دی جدائی چ رو رہے نے، اور ویکھ لے بالآخر میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دنیا تو ٹر گئے نے، تے میری پیاری شہزادی سیدہ فاطمہ رو رہی ہے۔ ایتھوں ٹرن جنازے گبروਆਂ دے، گل پین لباس فقیراں دا، 19 سالہ جوان حافظ قرآن گیا دے، ایتھوں ٹرن جنازے گبروਆਂ دے، گل پین لباس فقیراں دا، ٹپڑے تے لیراں جسم دیاں، پس رہ نشان سریراں دا۔ اے پس رہ نشان سریراں دا پتہ کی معنی ہے؟ نشانی رہ گئی ہے۔ اس بیڈ تے ابو لیٹیا کردے سن، اس بیڈ تے امی لیٹیا کردی سی، اے چار پئی میرے ابا جی دیے، اے قمیص میرے ابا جی دیے، اے گھڑی میرے فلاں پائی دیے، پس رہ نشان شریراں دا۔ ایتھے رونا پیا شہزادیاں نو، یارو مندہ حال وزیراں دا، تدبیراں دے چارے نہیں چل دے، جدوں تیر وجے تقدیراں دا۔ ایتھے نہ رہ ساڈے نبی سہارے جی، موت آوازاں تینوں نت پئی مارے جی، اج یا کل رات قبر وچ پائی آ چٹھی آسمانو احمد سرور نو آئی آ۔ میرے پیارے بھائیوں، دل دی نرمی اللہ دی رحمت ہے۔ میں رسول اللہ دے آنسو کیوں بیان کیتے نے ویریو؟ پہلے میں صلہ رحمی دے فائدے بیان کیتے نے، پچھلے جمعے میں قطع تلگی تے نقصان بیان کیتے نے، اج میں رسول اللہ دے آنسو بیان کیتے نے ویریو۔ زداں چھڑ دئیے، حماقتاں چھڑ دئیے، موڈ چھڑ دئیے، کوئی کنا بھی ستائے، تسی کسے دے ظلم نہ کرو، تسی کسے دا کھانا پینا روٹی بند نہ کرو، تسی اچھے سلوک کرو۔ کوئی تومتا لگائے، کوئی بدتمیزی کرے، بدگمانی کرے، زبان درازی کرے، تہاڈی عزت دے درپے ہو جائے، تہاڈے ایمان دے درپے ہو جائے، ستاؤن والے بڑا بڑا ستاؤندے نے، اپنے بڑا بڑا پریشان کردے نے۔ اللہ دی عزت دی قسم، اپنی نماز اندر خشوع پیدا کرو، اپنے قرآن دا شیڈول بناؤ، اور رمضان المبارک دا مہینہ آ رہا ہے، صحت سلامتی دے نال اللہ پاک دے کولو دعا کرو۔ اللہ پاک دے حضور میں دعا کرنا، یا اللہ نبی پاک دا رونا بھی ساڈے دی رحمت بن گیا ہے۔ مرشد پاک جتھے لیٹے نے، اللہ مرشد پاک دے روضہ پاک تے ارب خرب ہا مرتبہ اللہ درود و سلام نازل فرما، اللہ نبی پاک دی آل دے درجے بلند فرما، نبی پاک دے اصحاب دے درجے بلند فرما، اور یا الہ العالمین سانو اپنے دلاں دی نرمی نصیب فرما۔ اللہ سانو معاف کرن دی توفیق عطا فرما، معافی منگن دی توفیق عطا فرما، نرم دل عطا کر کے اللہ سانو ایمان دی سلامتی دے نال سفر آخرت شروع کرن دی توفیق عطا فرما۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ مولوی صاحب لا حول ولا قوت الا باللہ اس موضوع پر ایک جمعہ پڑھا دیں، انشاءاللہ پڑھائیں گے انشاءاللہ۔ قاری صاحب کیا شبرات کا روزہ رکھنا چاہیے؟ برائے مہربانی اگلا جمعہ ماں کی شان میں پڑھائیں۔ شبرات دا روزہ جڑا ہے نا اج دا بالخصوص، اج جمعے دے روزے تو نبی پاک نے ویسے منع کیتا ہے، تے شبرات دا خاص روزہ کوئی نہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم جڑے سن شبان دے مہینے وچ ویسے بہت زیادہ روزے رکھدے ہوندے سن، لیکن کلا شبرات دا کر کے رکھنا، رات نو جاگنا، اے نبی پاک صلی اللہ علیہ وسلم تو ثابت کوئی نہیں۔
شب برات کی وضاحت فرما دیں کہ کیا یہ عبادت کی رات ہے؟ میرے پیارے بھائیو دیکھو موٹی جی گل ہے، تسی میری گل دھیان نہ سن لو تے ایدے تے کھڑے رہے آجے جی ٹھیک کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زندگی چ رات کم از کم 23 دفعہ آئی ہے، قرآن تو لے کے بخاری شریف تک، بخاری تو لے کے بلوغ مرام تک، جے کسے بھی صحیح حدیث مل جائے کہ نبی پاک اس رات نو جا کے بات کردے سن، تسی بھی کرو تے جڑا کام تواڈے نبی نہیں کیتا میرے بھائیو کڈا بھی چنگا ہوے اسی نہیں کرنا۔ اللہ کولو دعا کرو اللہ سانو ہر قسم دی بدعت تو بچا کے سنت دی غیرت محبت نصیب فرمائے انشاءاللہ الرحمن۔ اگلے جمعے دا عنوان ہوئے گا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے صحابہ کے آنسو، صحابہ کرام دے آنسو، اور انشاءاللہ جمعہ پڑھان گے حضرت مولانا پروفیسر حافظ منیب الرحمان راسخ صاحب، میرے چھوٹے بھائی نے، چونکہ رمضان قریب آ رہا ہے میرا دل کرتا ہے ایک عمرہ کر آواں انشاءاللہ الرحمن، رمضان دا ایک عمرہ کر کے تیسرے چوتھے روزے میں انشاءاللہ واپس آ جاؤں گا۔ اگلا جمعہ پروفیسر منیب الرحمان صاحب راسخ میرے شاگرد بھی نے، چھوٹے بھائی بھی نے، صحابہ کرام کے آنسو، میں انہاں کو خصوصی سفارش دے نال جمعہ لیا ہے، جویں اج پورے شوق نال آئے ہو اگلے جمعے بھی آیا جی انشاءاللہ ایمان تازہ ہوئے گا۔ اس تو اگلا جمعہ بھی میرے بھائی انشاءاللہ مولانا محمد عثمان اسری صاحب چھوٹے بھائی نے انشاءاللہ وہ پڑھان گے۔ تیسرا جمعہ یعنی رمضان دا پہلا جمعہ اللہ دی توفیق دے نال خود میں اس مسجد اندر زندگی حیاتی رہی تے پڑھاواں گا۔ اللہ دے حضور دعا کرو اللہ میرے سمیت تانوں سارے نو بار بار اللہ رمضان دے عمرے نصیب فرمائے، اللہ رمضان دیا بہاراں نصیب فرمائے۔ دل دے کردا پورا رمضان اوتھے گزاریے لیکن اللہ نے دین دی ذمہ داری لگائی ہے، رمضان مبارک دے جمعے نے، چونکہ آج کی جڑا پہلا روزہ ہے وہ تقریباً چوتھے پنجویں جمعے آ رہا ہے تے 3-4 روزے انشاءاللہ مکے مل جان گے۔ اللہ پاک سانو سارے نو معاف فرما دے، اللہ سونیا ساڈیاں نیکیاں قبول فرما لے، اور اللہ پاک ساڈے والدین دے درجے بلند فرما دے، اور اللہ پاک ساڈیاں دل نو نرم کر کے ساڈیاں اکھاں نو راتاں نو عبادت اندر سجدیاں اندر اللہ رون والا بنا دے۔ الحمدللہ وکفا والصلاۃ والسلام علی من لا نبی بعد ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین۔ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار۔ ربنا انت ولینا فی الدنیا والآخرہ وانت ارحم الراحمین۔ اللہم اعز الاسلام والمسلمین، اللہم اعز الجہاد والمجاہدین، اللہم اجعل کلمۃ اللہ ہی العلیٰ واجعل کلمۃ الکفر ہی السفلیٰ۔ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ هو اللہ الخالق البارئ المصور له الاسماء الحسنى یسبح له ما فی السماوات والارض وهو العزیز الحکیم۔ سبحان ربک رب العزۃ عما یصفون وسلام